تیرے پیر صاحبہ میں کہ آگ لگی تیرے پیر نو، آگ لگی تیرے مولوی نو، آگ لگی تیرے سیاستدان نو، آگ لگی تیرے سپاہ سالار نو، میں نو دس تو فلسطین دا کی کیتا اوے توڑے کو بولے میں نہیں جا سکتا۔ اقبال کہتا کوئی بھی غزنوی دا وارث نہیں، حرم میں جا کے بت رکھ دیتے گئے کدھر گئے مسلمان، اور کدھر گئے جڑے کہندے کیا سائنس نے ایٹم بم اور اتنی فوجاں اور 6 ستمبر نو ادھروں چھان کر دے تیارے جا رہے نو کس دن واسطے رکھے ہوئے۔ اور ظالموں اگر کوئی ایک بھی محمد عربی دا غلام بیٹھا ہوندا ہوتے کیا انہاں نو دھیاں نو دسنا پیندا کہ اے تہاڈا بیت المقدس ہے، اے تہاڈیاں دھیاں انہاں دیاں جناب اتاریاں جا رہیاں، انہاں دیاں عزتاں تار کیتیاں جا رہیاں، اے دودھ پینے بچے نے انہاں نو بمبا دے نال ماریا جا رہا۔ بلکہ ایک کانسٹیبل اور ایک ایس ایچ او نے سندھ دے مقام دے اندر مشورہ دیتا ہونے کا سانو جہاد دے اندر داخل ہونا چاہیے تھا، تے انہاں نے اس کو معطل کر دیتا کہ اوے تو محمد عربی دی دین دی گل کردا، اس زمانے جہاد دی گل کردا، اوے جے تساں نہیں کرنا تو پھر ملک دے بجٹ کہیں تو کھاندے ہو، پھر اے ورکیاں تے پھل کادے واسطے لائے نے، اے لا کے سانو پوا دیو، دیکھنا جے شام تک اسرائیل دے ٹکڑے نہ ہو کے ذکر کر